السلام علیکم جی۔ الحمدللہ، اللہ تعالیٰ نے پنجابی لبھڑ چینل دے ذریعے ماشاءاللہ جی بہت عزت عطا فرمائی ہے۔ بہت سارے لوک رابطہ کردے نیں۔ ساڈی اک بھین نیں جی، قرۃ العین صاحبہ، ایوی کلچرسٹ نیں۔ اوہناں نے مینوں پچھیا سی کہ ڈی وارمنگ برڈز دی کس طرح کرائی دی اے، لو برڈ دی، جاوا دی۔ تے جاوا دے بارے دے وچ تے مینوں کوئی اینا کوئی خاص پتہ نہیں ہیگا، کوئی مینوں ایکسپیرینس نہیں ہیگا۔ ہاں جی، الحمدللہ لو برڈ دے بارے چ میں ضرور دس سکنا واں۔ مینوں تقریباً کوئی 25 سال ہو گئے نیں لو برڈ بریڈ کرواندے ہوئے، تے الحمدللہ میں ہمیشہ دیسی چیزاں نوں ہی پریفر کیتا ہے، دیسی چیزاں ہی یوز کروائیاں نیں اپنے لو برڈز نوں، تے الحمدللہ بہترین رزلٹ آندا ہے۔ جنہاں دناں دے وچ میں 2020، 2021 دی گل کرنا واں، جنہاں دناں دے وچ لوک امپورٹڈ میڈیسن نوں بہت پروموٹ کر رہے سن، بہت زیادہ تعریف کر رہے سن، الحمدللہ میں اودوں وی دیسی خوراکاں ہی برڈز نوں دینا ساں، دیسی چیزاں دینا ساں۔ اوہناں دا کوئی سائیڈ افیکٹ نہیں ہوندا۔ ٹھیک ہے، کوئی وی میڈیسن دنیا دی ہوئے، اوہدا کوئی نہ کوئی سائیڈ افیکٹ ضرور ہوندا ہے۔ بریڈ زیادہ لین واسطے امپورٹڈ میڈیسن یوز کیتی جاندی ہے، اوہ برڈ پاسیبل ہے بریڈ زیادہ کر دیوے، لیکن اوہ فیر برڈ کس جوگا رہندا نہیں گا۔ 2 سال بریڈ توں بعد اوہ فارغ ہو جاندا برڈ۔ تے ایہہ میرا اک ذاتی تجربہ ہیگا، میں دیسی خوراکاں نوں زیادہ پریفر کرنا واں۔ تے ایہہ جو ساڈی بھین نیں، قرۃ العین صاحبہ، ایہناں نے پچھیا سی تے میں سوچیا کہ ویڈیو بنا کے ہی دس دئیے تاکہ کسے ہور نوں وی ایہدا فائدہ ہو سکے، اگر کسے نوں سمجھ آئے تے۔ میں اپنے برڈز دی گل کر رہیا واں، اپنے شوق دی تے اپنے تجربے دی گل کر رہیا واں۔ اگر کسے نوں سمجھ لگدا ہے، بسم اللہ۔ اگر کوئی امپورٹڈ دوائیاں یا کوئی وی لوکل دوائیاں یوز کروانا چاہندا ہے تے بے شک اوہ یوز کروا سکدا ہے۔ پہلے ایہہ سمجھ لو کہ ڈی وارمنگ دا مقصد ایہہ ہوندا ہے کہ جس طرح پیٹ دے وچ کیڑے بن جاندے نیں، ایسے طرح پرندیاں دے وچ وی قدرتی طور دے اُتے برڈز دے پیٹ دے وچ کیڑے بن جاندے نیں تے اوہ ڈسٹرب کردے نیں نا برڈز نوں۔ برڈ سست ہو کے بیٹھیا رہندا ہے جالی دے اُپر تھلے، یا زیادہ ایکٹیو نہیں ہوندا، اک سائیڈ تے لگ کے بیٹھا رہندا ہے، بریڈ نہیں صحیح طرح کر پاندا۔ تے جو میرا تجربہ ہے تے جو میں کرنا واں، اوہ میں چیز شیئر کر رہیا واں۔ کوئی کی استعمال کرواندا ہے، کیہڑی میڈیسن استعمال کرواندا ہے، کس طرح کرواندا ہے، اوہ اوہدا تجربہ ہے۔ میں اپنے تجربے دی روشنی چ جو میں کم کرنا واں، اوہ شیئر کر رہیا واں، تے تاکہ اگر تہانوں سمجھ آندی ہے تے تسی وی اس چیز توں فائدہ اٹھا سکو۔ لسن ہوندا جی گھر دے وچ، ہانڈی دے وچ عام استعمال کیتا جاندا ہے۔ 3 لیٹر پانی دے وچ لسن دی اک توڑی، اک دانہ لسن دا ہتھ دے نال میش کر کے، چھری وغیرہ استعمال نہیں کرنی یا لوہے دی کوئی چیز استعمال نہیں کرنی اوہنوں کٹن واسطے۔ ہتھ دے نال میش کر کے 3 لیٹر پانی چ اوہ میں بھگو دینا واں کم از کم 8 توں 10 گھنٹے واسطے۔ اگر کوئی چھوٹی توڑی ہوئے تے دو استعمال کر لیندے آں، اگر کوئی وڈی ہوئے تے اک توڑی 3 لیٹر پانی دے وچ بہت ہوندی ہے۔ میں ہر مہینے، ہر مہینے، گرمیاں، سردیاں، مطلب کہ حبس دے موسم چ وی، مہینے چ 2 دن، مطلب کہ مہینے دے آخر تے 2 دن میں ایسے رکھے ہوندے نیں جنہاں دے وچ میں برڈز نوں لسن والا پانی لازمی پلانا واں۔ ایہدے بے شمار فائدے نیں۔ تسی یوٹیوب دے اُتے جا کے، گوگل دے اُتے جا کے سرچ کر سکدے ہو، تہانوں ایہدا فائدہ پتہ لگ جائے گا۔ ایہہ انسان وی استعمال کردے نیں، جانوراں نوں وی کھوایا جاندا ہے۔ میں اپنے لو برڈ دی جناب جو ڈی وارمنگ ہیگی ہے، پورا سال ہی اوہناں دی ہوندی رہندی ہے۔ دو دانے لسن دے 3 لیٹر پانی بھیو تے، وڈا پیس ہے تے اک بھیو دتا تے سارے برڈز نوں اوہ ڈال دتا۔ ٹھیک ہے جی، سم ٹائم برڈ نخرے کردا ہے، پانی نہیں پیندا، چونکہ پیرٹ فیملی ہے، اگریسو ہے، شرارتی پرندہ ہے، برتن الٹا دیندا ہے۔ فیر میں دوبارہ اوہی ڈال دیندا واں 2 دن متواتر، یعنی کہ اج اگر دتا تے کل وی میں ایہی پانی استعمال کروانا ہے۔ تے جناب، ایہہ میرا طریقہ ہے۔ بریڈنگ سیزن لو برڈ دا شروع ہون والا ہے، انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ نے چاہیا تے اس سال موسم 2025 دے وچ ستمبر توں پہلے ہی نظر آ رہیا ہے کہ بہتر ہو گیا بریڈنگ سیزن واسطے لو برڈ دی۔ برڈ اگر کنڈیشن چ ہیگا تے جناب تسی اوہدی ڈی وارمنگ کروا کے تے برڈ کولوں بریڈ لے سکدے ہو۔ تے ایہہ میرا سارا سال ہے، میری روٹین رہندی کہ میں لسن والا پانی جیہڑا ہیگا اوہ میں استعمال کرانا۔ میں الحمدللہ اپنے لو برڈ نوں پیاز والا پانی وی استعمال کروانا واں، اوہناں برڈز نوں جیہڑے انفرٹائل کردے نیں۔ تے اگر اللہ نے چاہیا تے جناب ایہدے اُتے وی کسے ویڈیو دے وچ ضرور گل کراں گے کہ جو انفرٹائل برڈز کر جاندے نیں، اوہناں واسطے پیاز دا پانی کنا کو فائدے مند ہوندا اے۔ تے جناب، ایہہ جو خاتون نیں، ساڈی بھین نیں، قرۃ العین صاحبہ، ایہہ اوہ لوک نیں جیہڑے شوق کردے نیں۔ میری ایہناں دے نال ملاقات نہیں ہوئی، صرف سوشل میڈیا دے ذریعے اوہناں نال رابطہ ہویا۔ اوہناں نے پچھیا تے میں کہیا جی میں ضرور بالضرور ایہدے اتے جو میرا تجربہ اے میں اوہ شیئر کراں گا۔ تے تسی وی جناب استعمال کروا سکدے او اگر تہانوں سمجھ آندی اے تے۔ دیسی چیزاں، ان شاء اللہ تعالیٰ ایہدا کوئی سائیڈ افیکٹ نہیں ہیگا۔ تے برڈ جنا دیسی خوراکاں دے اتے اچھی بریڈ تے اچھا پرفارم کردا نا، میرا اپنا ذاتی تجربہ اے، میڈیسن تے نہیں کردا۔ خدا نہ خواستہ کوئی بہت ایمرجنسی ہوئے تے کسے ٹائم میڈیسن یوز کروا لئی دی اے، لیکن 99% کوشش ایہہ ہوندی کہ دیسی چیز دے نال ہی برڈ دی ٹریٹمنٹ کیتی جائے، اوہنوں دیسی خوراک ہی دتی جائے۔ تے جناب، ایہہ اج دی ویڈیو سی۔ الحمدللہ سالاں سال توں لو برڈ دا شوق کردے آ رہے ہاں تے اللہ تعالیٰ نے چاہیا تے انشاءاللہ اگے وی کردے رہاں گے۔ لو برڈ زندہ باد۔ السلام علیکم ورحمۃ اللہ۔